أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار فکر آخرت دے عنوان نال کچھ کہن دی ذمہ داری لگائی ہے. میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا اس حوالے نال اپنی گزارشات اور معروضات تہاڈی خدمت دے اندر پیش کر سکاں. علاقہ بھر دے علماء کرام کثیر تعداد اندر جلوہ افروز نے، حافظ محمد آصف ندیم صاحب، حافظ محمد انور ظہیر صاحب، حافظ محمد اقبال شہزاد صاحب اور دیگر علماء کرام. اللہ تمام علماء کرام دی تشریف آوری نو بھی شرف قبولیت عطا فرمائے. اس جہان رنگ و بو دے اندر اس وقت جو اسی دیکھ رہے ہیں اس جہان دیاں رانائیاں، آسماناں دیاں بلندیاں، زمین دیاں گہرائیاں، پہاڑاں دیاں مضبوطیاں، ندی نالیاں دا بہنا، دریاواں اور سمندراں دیاں لہراں، جمادات، نباتات، حیوانات، جو کچھ اسی دیکھ رہے ہیں یہ سارا جہان ہمیشہ تو انج نہیں اور نہ انہیں ہمیشہ انج رہنا. ایک وقت آن والا ہے کہ آسماناں نو لپیٹ لیا جانا، چاند، سورج، ستارے بے نور ہو جان گے، پہاڑ ہوا اندر انج اڈن گے جویں ہوا اندر روئی دے ذرے اڈدے نے. یعنی یہ سارا نظام اور یہ سارا جہان عارضی جہان، آسماناں دیاں بلندیاں عارضی، زمین دیاں گہرائیاں عارضی، پہاڑاں دیاں مضبوطیاں عارضی، دریاواں تے سمندراں دیاں لہراں عارضی. اللہ ذوالجلال والاکرام نے اس گل نو سمجھان واسطے انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا. اور سب نالوں آخر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد علیہ السلام آپ اس کائنات فانی تے جلوہ گر ہوئے
آپ تشریف لے آئے، ایک ہوئی دعوت پیغام پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی امت دے لوگاں نو قیامت تک دے آن والیاں نو سمجھان واسطے تشریف لے آئے۔ اور میرے بھائیو، میرے برادر، ذرا غور فرمایا دے کہ اگر اللہ ذوالجلال کوئی نبی نہ بھی بھیج دے، او عالم ارواح دے اندر وعدہ اسی تسی اپنے رب نال کر کے آ چکے ہیں، وعدہ تے ہو چکا ہے، لیکن رب نو اپنے بندیاں نال اینا پیار ہے کہ پھر انبیاء علیہ السلام نو مبعوث فرمایا او وعدہ یاد کران واسطے، بھول نہ گئے ہو وہ تے انبیاء وعدہ دوبارہ یاد کروان واسطے تشریف لے آئے۔ اللہ جتھے جتھے تیرے پیارے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ ایک بات ذہن دے اندر بٹھا لو، رب اتنا مہربان، اپنے بندیاں نال پیار کرنے والا، اتنی محبت کرنے والا کہ اونا پیار ماں اپنے بچیاں نال نہیں کر دی، باپ اپنی اولاد نال نہیں کردا، بھائی اپنے بھائی نال نہیں کردا، استاد اپنے شاگرد نال نہیں کردا، جنہ پیار رحمان اپنے بندیاں نال کردے نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب العالمین سمجھا رہے نے، اللہ ذوالجلال فرماندے نے اقترب للناس حسابهم، اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ سمجھان دا انداز کتنا پیارا، اللہ اپنے بندیاں نال کنا پیار کر دینے، کنی محبت کر دینے۔ ایک دن میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے سامنے کچھ قیدیاں نو پیش کیتا گیا۔ انہاں قیدیاں دے اندر ایک عورت او دا بچہ گم ہو گیا، پریشانی دے عالم دے اندر لب دی پھر دیئے، تلاش کر دیئے پہ، نالے اکھاں چو آنسو بہا رہی ہے۔ تھوڑی دیر دے بعد اس عورت دا بچہ مل گیا ہے، اینو چوم دیئے پہ، اینو سینے نہ لگا رہی ہے، اپنے بیٹے نو بوسے دے رہی ہے۔ تے میرے آقا علیہ السلام، اللہ دی قسم ایسے استاد نے جس جیسا کائنات اندر استاد ہے ہی کوئی نہیں۔ اسے واسطے اسی آنے ہیں کہ او استاد ایسا ہے، اس جیسا استاد کوئی نہیں، تے او نہ شاگرداں جیسا کائنات اندر شاگرد بھی کوئی نہیں۔ استاد بھی اللہ تے بولو شاگرد بھی اللہ نے۔ اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام سمجھا رہے نے، جویں ہر استاد دا انداز علیحدہ، ہر خطیب دا انداز جدا ہے۔ ماشاءاللہ مولانا عمر فاروق طور صاحب تشریف فرما نے، ہر خطیب دا انداز رنگ ٹنگ اپنا ہے۔ میں قربان جا میرے مصطفیٰ دا انداز ہی اپنا ہے۔ حضور علیہ السلام ایک ہے نا کہ شاگرد سوال کرے استاد کو لو تا استاد جواب دیندہ ہے، ایک ہے استاد اپنے طور تے اپنے شاگردان دی صلاح واسطے اور انہاں دی تعلیم و تربیت واسطے پیارے پیغمبر علیہ السلام نے انداز اختیار فرمایا۔ آمنہ دلال علیہ السلام صحابہ نو مخاطب نے، آپ فرماندے نے صحابیوں اے گل دسو ہاں اپنے بیٹے دی جدائی اندر جڑی ماں انی پریشان سی، ہن اے دا بیٹا لب گیا ہے، ہن اینو چوم دیئے بوسے دے رہی ہے، اے دسو اے ماں اپنے بیٹے نو اگ وچ سٹن لئی تیار ہو جائے گی؟ صحابہ عرض کر دینے سونیو سوال ہی پیدا نہیں ہوندا، اے ماں کیویں اپنے بیٹے نو اگ وچ سٹ سکدی ہے؟ تے میرے آقا علیہ السلام فرما دینے
جنہ پیار اے ماں اپنے بیٹے نہ کر دیے اس تو کئی گنا ود کے پیار اللہ اپنے بندیاں نال کر دینے اے نبی پاک دی ذات گرامی آپ دی زبان نبوت تو نکلے الفاظ دے ذرا غور فرما لو اللہ ذوالجلال اپنے بندیاں نال اینا پیار فرماندے نے جویں ماں باپ اپنے بچیاں نو کدی پیار نال سمجھاندے نے کدی ذرا سختی نال سمجھاندے نے پیار نال نہ سمجھے پہلا محبت دا اظہار کر کاکا پتر بیٹا پڑھیا کر سویرے تیرا پیپر ہے سویرے تیرا امتحان ہونے والا ہے تے تو آرام نال بیٹھے ہیں آرام نال لیٹے ہیں پڑھیا کر کو تھوڑی جی ہمت کر تے جے بچہ نانا سمجھ آئے انہوں تے پھر باپ ماں ذرا سختی کر دینے حیا کر کوئی عقل کر کوئی شرم کر ہر ویلے چولا موبائل دے کھتے ہی چڑھے آ رہنے موبائل ہی ہر ویلے چلاندہ رہنے تینوں پرواہ ہی نہیں کل تیرا پیپر ہونا لے امتحان ہونا لینے پھر باپ ذرا سختی کر دائے میں قربان جاواں رحمان اپنے بندیانوں کدی پیار نال سمجھان دینے کدی ذرا سختی کر کے سمجھان دینے آؤ قرآن دا پیغام سننا اللہ فرمان دینے ایک تارب للناس حسابہم سمجھان دا انداز کتنا پیارا کدی پیار نال کدی سختی نال اللہ ایک مقام تے نا رب العالمین نے اس انداز نال پیار محبت نال بندیانو سمجھایا اللہ فرمان دے نے نبّئ عبادی کہہ دیو ہمت کرو ودی نو ڈر کوئی نہیں قاری ابو بکر صاحب نے تو انہوں بڑا پیارا اللہ دا کلام سنایا مولانا اشرف توقیر صاحب ماشاءاللہ تشریف فرمانے اللہ تمام علماء کرام دی تشریف آوری تے ساڑی سارے آن دی حاضری اپنے دربار قبول فرما لے اللہ فرمان دے نے نبّئ عبادی انداز ویخ میرے مالک دا کننا پیارا نرمی والا پیار والا محبت والا نبّئ عبادی انی انا الغفور الرحیم محبوب میرے بندیانو دسو انہوں خبر دیو انہوں اطلاع دیو کی میں بڑا ہی مہربانا میں بڑا ہی بخشنہارا میں بڑا ہی غفور الرحیم میرے کولو آکے اپنے گناہاں دی معافی منگو غلطی ہو گئی تے کوئی گل نہیں ہاں گناہ کر بیٹھے تے کوئی حرج نہیں آ جا میرے دربار دے اندر اور یار تو سا دنیا تے بڑے بڑے سخی ویکھے ہونگے موکل سندوان دے او باسیوں اردہ گرتو آن والے او ساتھیوں بڑے بڑے تساں سخی ویکھے ہونگے بڑے بڑے مہربان ویکھے ہونگے پر ایڈا وڈا سخی ایڈا وڈا مہربان نہیں ویکھیا ہوئے گا جڑا آپ آوازان دے دے اللہ فرمان دے نے منگنا تیرا کم میں عطا کرنا میرا کم میں اچھا بعض اوقات کئی بندے گھبرا جاندے نے پریشان ہو جاندے نے مولوی صاحب آندے نے سن دے من دے ساڑھے تے تولے آ گیا نے سر چٹا ہو گیا داڑھی سفید ہو گئی منگ دیاں تے دیندہ ہی نہیں دیندہ ہے سانو منگن دا چاج نہیں دیندہ ہے وے منگن دا چاج نہیں آندے نے ایک حافظ جی نا اکھاں تو نبی نے کھڑے سن ایمیں راہ چی تے حاکم وقت گزرے بعض آندے نے حجاج بن یوسف سی کولوں دی گزریا تے ویکھے حافظ جی اکھاں تو نبی نے تے آندے نے یا اللہ اکھاں دے دے اکھاں دے دے اکھاں دے دے وہ آندہ حافظ جی کی آندے ہو آندہ مدتاں ہو گئی آنے رب کو اکھاں منگن ڈیاں تے رب مندہ نہیں اکھاں نہیں ملیاں کہنے لگا میں جا رہے ہیں تے واپس بھی میں ایتھو ہی لنگنا ہے تے میری واپسی تک جے تیریاں اکھاں نہ ٹھیک ہوئیاں تے میں تیری تون لا چھڑنی ہون پیا کھیڑے جا مسلح سٹیا تے اندے اللہ اگے اکھاں کوئی نہیں
ہن جان بھی چلی ہو تے میں نہیں ہو ہلنا جب تک عطا نہیں کریں گا. چاج نال منگیے تے صحیح ضرور عطا کردا ہے. اگر بالفرض خدا نہ خواستہ دنیا دی اندر نہ بھی ملے تے نبی علیہ السلام نے فرمایا قیامت دے دن اینج ڈھیر لگے ہون گے نیکیاں دے. اللہ فرمان گے اے تیریاں ہی نے. یا اللہ میں تے نیکیاں کوئی نہیں کیتیاں. فرمایا کوئی دعاواں شما دنیا تے کردا رہے ہیں؟ یا اللہ بڑیاں کیتیاں. کوئی قبول ہوئی ہے؟ جی بڑیاں قبول ہوئیاں نے. کوئی رہ بھی گئی ہے؟ یا اللہ بڑیاں رہ گئی ہیں. فرمایا اسی کسے تے ظلم نہیں کر دے, وہ جیڑیاں رہ گئیاں نہیں اساں نیکیاں بنا کے تیرے نامہ اعمال چ درج کر دی. او دن پھر بندہ آکھے گا کاش دنیا تے میری کوئی دعا قبول ہی نہ ہوندی, اج سارا صلہ مل جاندا. میرے بھائیو میرے برادر, رحمان دی ذات ہووے, منگو سوال کرو, خالی ہاتھ آویں چولی پر دیواں, خالی ہاتھ آویں چولی پر دیواں, تینوں مال اولاد تے زار دیواں, تیری ہر مشکل حل کر دیواں, کو لا الہ الا اللہ. پیار نال محبت نال سمجھایا نبع عبادی, سونےو میرے بندیاں نو دسو انہاں نو خبر دیو میں بڑا ہی مہربان جے, میں بڑا ہی بخشنہار جے, میں بڑا ہی غفور الرحیم جے. تے جے نانا سمجھے تے پھر اگلی گل بھی ہے وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ. پھر میرے عذاب بھی بڑے ہی دردناک جے. پیار نال بھی سمجھایا, نرمی نال بھی سمجھایا, پھر رحمان نے سختی نال بھی سمجھایا. میں قربان ایتھے بھی وہی انداز ہے, ایک اقترب للناس حسابہم, اقترب للناس حسابہم وہم فی غفلۃ معرضون. حساب تے لوکاں دا سر تے آ گیا تے ایک عملہ انسان مٹی نیند ستا ہے, اینو پرواہی کوئی نہیں, اے سمجھ بیٹھا ہے اے جہان جی میں وسدا پیا ایویں ہی سدا وسنا ہے, ہمیشہ تو انج تے ہمیشہ ہی انج رہنا. اللہ فرماندے نے نہ ہمیشہ تو انج نہ ہمیشہ انج رہنا. اللہ دا قرآن اعلان کر رہا کل من علیہا فان, اور لوگوں ہر شے فنا ہو جانے والے, ہر شے تباہ ہو جانے والے. اللہ ہر شے تباہ فرمایا, ہاں کوئی شے باقی بچن والی نہیں. اللہ کوئی ذات ایسی ہے وے جنوں فنا نہ ہووے, جنوں بقائی بقا ہووے. فرمایا ہاں ایک ذات ایسی ہے, ہو والا اولو والا آخرو والظاہر والباطن وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ. جیڑا ہمیشہ تو ہے جن نے ہمیشہ رہنا, او جدوں کچھ نہیں سی اودوں بھی ہے سی, جدوں کچھ نہیں رہنا انہیں اودوں بھی قائم تے دائم رہنا. کون ہے؟ اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم. جدی تعریف ایوے یار اسیں تسی دنیا تے آئے ہیں, ساڑھے باپ دادے چلے گئے, اونا دے وڈے چلے گئے, اگو اونا دے وڈے چلے گئے, آدم علیہ السلام تو سلسلہ جاری ہویا, ایک ویلا ہونا اساں بھی نہیں ہونا, ساڑھیاں اولاداں ہون گیاں, پھر اونا نہیں ہونا, اونا دیاں اولاداں ہون گیاں. رہے نام اللہ دا سدا قائم تے دائم رہنا.
فرمایا لوگوں تسی موت دا مال دے تسی سارے قبراں دا مال دے لیکن ایک ذات باقی رہن والی ہے ہو وال اولو والا آخرو اور ایتھے کی آکھیا فرمایا توانوں تے ساریانوں موت ہونی ہے او ذات ایسی ہے اوے موت تے دور دی گالے اونوں تے نیند بھی نہیں ہوندی موت تے دور دی گالے اونوں نیند بھی نہیں ہوندی اوے سونیو نیند تے بڑی دور دی گالے میرے رب نو تے اونگ بھی نہیں جے ہوندی ہر حال اندر اپنے بندیاں دیاں پکاراں التجاواں دعاواں نو سن والی ذات رب العالمین دی ہے او نہیں قائم رہنا اور او دے تو علاوہ اس کائنات دا نظام سارا ہی تہو بالا کر دیتا جانا اے سارا نظام ہی سمیٹ لیا جانا ہے اللہ اللہ ہن اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت رحمان دی ذات کیے لا تأخذہ سنۃ ولا نوم انہوں نیند بھی نہیں آؤندے انہوں اونگ بھی نہیں آؤندے اور تواڈے ساڈی گل کیے فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور فرمایا لوگوں ایک ویلا آنا ہر جی نے ہر زی روح نے موت دا ذائقہ چکھنا ہے جڑا اس دنیا تے آیا ایک ویلا آنا انہیں جانا ہی جانا ہے یار جڑے محل بنے نے او محل ٹہنے ہی ٹہنے نے جڑے برتن بنے نے او برتن ٹوٹنے ہی ٹوٹنے نے تے جڑے دنیا تے پیدا ہوئے نے اونا مرنا ہی مرنا ہے فرمایا لوگوں دنیا دے اندر صدا نہیں جے رہنا واپس اپنے رب دی عدالت دے اندر پیش ہونا کل نفس ذائقۃ الموت جیڑا بھی آیا امیر تے تاں بھی غریب تے تاں بھی وڈا تے تاں بھی چھوٹا تے تاں بھی حاکم تے تاں بھی محکوم تے تاں بھی زبردست تے تاں بھی زیر دست تے تاں بھی اور نبی ولی غور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے جا قبریں کی تینی ڈیرے چار دہاڑے کوئل واسا چار دہاڑے کوئل واسا آخر اے تو جانا کر کچھ فکر تو قبر قیامت جتھے نت ٹھکانا نسیاں پجیاں موت نہ چھوڑے نسیاں پجیاں موت نہ چھوڑے تے جتھے ہو وہ گیرے پاویں برج بنا لو محکم قلعے یا کوٹ اچیرے
فرمایا ہر جی نے ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ پھر قیامت دے دن اللہ دے دربار دے اندر سارے آنو پورے پورے بدلے دیتے جان گے نیکاں نو نیکی دی جزا ملے گے برے آنو برائی دی سزا ملے گے اور مکھلا والے اور ایک گال اور بھی دے رب نے سارے آنو ایکو وٹیاں نال نہیں جے تولنا اے نہیں ہونا ایک اووے جن نے کدی نماز دا سجدہ نہیں دیتا اس ظالم نے کدی جمعہ بھی نہیں پڑھیا کدی اس بد نصیب نو عید پڑھنی بھی نصیب نہیں ہوئے تے اے دے مقابلے دے اندر اووے جیڑا ادھی ادھی رات نو ہنیریاں گلیاں چ ٹھیڈے کھاندا تے سردیاں دیاں راتاں چ ٹھنڈیاں پانیاں نہ وضو کر کے آ کے اللہ دے گھراں نو آباد کر دے مسجداں آباد کر دے تہجداں ادا کر دے اور یار جے انہاں نو تے انہاں نو رب اکو وٹیاں نال تولے تے پھر انصاف کا دا رہ گیا رب کسے تے ظلم نہیں کرنگے تے زیادتی نہیں کرنگے اللہ ذوالجلال فرماندے نے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ نیکانو نیکی دی جزا دیتی جائے گے برے آنو برائی دی سزا دیتی جائے گی دعا کرو اللہ سانو سارے آنو پکے نمازی بنا دے پورا پورا اجر تے پورا پورا بدلہ اللہ دے دربار چو میسر ہونے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وا قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اللہ اساں تے دنیا دے اندر پلیکھیاں جو پہ گیا اسیں سمجھ بیٹھے ہیں میں گڈی خرید لئیے میں کامیاب ہو گیا ہوں میں بنگلہ بنا لیا میں کامیاب ہو گیا ہوں میرا اینا بینک بیلنس ہے میں کامیاب ہو گیا ہوں میں علاقے دا ایم پی اے تے ایم این اے بن گیا جی میں کامیاب ہو گیا ہوں اللہ کیا ادا نامی کامیابی ہے اللہ فرما دینے کملا کنہ خیالاں تے سوچیں چ پہ گیا گڈی خرید لینا کامیابی نہیں مکان بنا لینا کامیابی نہیں بنگلہ خرید لینا کامیابی نہیں علاقے دا لیڈر تے چودھری تے سردار بن جانا کامیابی نہیں ایم پی اے تے ایم این اے بن جانا کامیابی نہیں مالک تسیں دسو نا کامیابی کے دا نام ہے فرمایا فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز اس دن جیڑا بندہ جہنم کولوں بچ گیا دعا کرو اللہ سانو جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے اے بڑے پولے منہ ناسی کئی رہاں کیا چھڑنے ہیں اور چلو جی کو سیکا سوکا لگ بھی گیا تے کیڑی گل ہے دہائی خدا دی رب دا واسطہ دے انج دی الفاظ استعمال نہ کریا کرو ایک کہنے بڑے سوکھے نے او پینڈے پگتنے بڑے اوکھے نے اللہ فرماندے نے کامیابی کی دا نام ہے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ جیڑا جہنم کو لوں بچ گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ تے جنت وچ داخل ہو گیا فَقَدْ فَازَ اے بندہ کامیاب تے رہی گل دنیا دی فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ
تے دنیا اے تے دھوکھا ہی دھوکھا ہے. دنیا نے کدی کسے نال وفا کیتی نہیں. دنیا نے کدی کسے نال جس بندے نو اقتدار مل جائے کرسی مل جائے اسی سمجھنے ہاں جی بڑا کامیاب بندہ اور یار صرف دا نام ہی کامیابی نہیں دے. دنیا کدی اوے کرسی نے کدی کسے نال وفا کیتی ہے؟ کرسی نہیں وفا کر دی, مال نہیں وفا کر دا, دولتاں نہیں وفا کر دیاں. اے تے دنیا دا نظام ہی سارا بے وفا ہے, کوئی وفا نہیں کردا. اوے سکے ماں باپ اکو باپ تے اکو ماں دے بیٹے سکے پرا ہونا دے نے لوکی خون سفید ہو گیا نے. پیو دی چار پائی میت جے گھر چ پئی ہے تے پتر جائیداداں تو لڑن لگ پیندے نے. باپ دی اجے چار پائی گھر دے اندر پئی ہے, اے جناب کارخانیاں تے فیکٹریاں تو لڑن لے نے. اور مولا نے بڑا پیارا نقشہ کھچیا, فرماندے نے اے دنیا نہیں بندی بندے دی, اے بندہ اے جانی دنیا دا. اے دنیا نہیں بندی بندے دی, اے بندہ اے جانی دنیا دا. کار لوگ بنائی پھر دینے اے تے اڈا اے فانی دنیا دا. کال وارث ایک وراثت دے, کال وارث ایک وراثت دے, آپس وچ لڑ دے ویکھے میں. گال پگو ہتھی ایک دوجے نو تونوں پھڑ دے ویکھے میں. تے جھگڑا کادا ہے, لڑائی کادی ہو رہی ہے؟ ایک آندا ٹوئے ٹبے سب تیرے نے, آٹوئے ٹبے سب تیرے نے, او پدر ترتی میری آ. ایک کہندا ترتی میری آ, دوجا کہندا ترتی میری آ. دھرتی نے پکارا ولی ہوویں, دھرتی نے پکارا ولی ہوویں. اے تے دوویں ہی وچ ہنیرے نے. اینا کملیاں نو سمجھا دکاناں تیریاں نہیں, کارخانے تیرے نہیں, مربے تیرے نہیں, اے بلڈنگاں تیریاں نہیں. دھرتی نے پکارا ولی ہوویں, اے تے دوویں ہی وچ ہنیرے نے. میں او دی ہانا اے دی ہاں, اے تے دوویں ہی بندے میرے نے. ایویں جھگڑن ڈے کملے ہوئے ہو, ایک ایک مرلے تو نہیں, ایک ایک گٹھ تو اساں پرا قتل ہوندے ویکھے نے. ایک ایک دکان تو بھائی بھائی دے خون دا پیاسا بن گیا. ماں باپ نو اپنے ہتھاں نال ذبح کرن والے بد نصیب تے دنیا کسے نال وفا نہیں کر دے. دنیا کسے نال وفا اج تک کیتی بھی نہیں تے اگوں امید بھی. بے وفا دنیا اسی سمجھنے ہیں اے تے ہر گل اسی آنے نا سارے ہی مرنا, مرن دی حد تک تے سارے ہی آنے جی مرنا. لیکن اے یقین نہیں کہ پتہ نہیں کیڑے ویلے آ جانی. اسی سمجھنے ہیں جیڑا فوت ہو گیا بس ہو گیا, میں تے اجے بڑی دیر رہنا, میں تے جناب اجے ہون جوانی چڑھے ہاں, اجے کو 50 سال دا ہونا ہے, کو 60 سال 70 سال دا ہونا ہے, پھر کو 4 دن بیمار رہنا. بڑا ٹائم پیا توبہ کرن دا, نیکیاں کرن دا. میرے بھائی میرے برادر, پتہ نہیں مالک دیاں مرضیاں نے کچی وڈ لے تے او دی مرضی.
کچی وڈ لے تے او دی مرضی، پکی وڈ لے تے او دی مرضی، اونوں کوئی پوچھن والا نہیں۔ اور میں تے کہا کرنا وا یارو دنیا تے آن دی تے ترتیب ہے وے، اے فلانا وڈا بھرا ہے، اے او دے تو چھوٹی بہن ہے، اے او دے تو چھوٹا بھرا ہے، آن دی ترتیب ہے وے، جان دی ترتیب کوئی نہیں۔ آئے تے ہے نے اور اگلی گل نہ آئے اپنی مرضی نال، نہ جانا اپنی مرضی نال، آن دی ترتیب ہے وے، جان والی ترتیب کوئی نہیں۔ تساں اپنیاں اکھاں نال روز ویندے ہو باپ منجی تے ترلے لیندہ پیا، بیماریاں نے گھیرے پائے نے، او موت منگ دے تے نہیں مل دی، تے جوان بیٹا ہتھاں وچی باپ دے ٹر جاندا ہے۔ تقسیم میرے مالک دیے، انہوں پوچھن والا کوئی نہیں۔ بڑھاپے دے اندر تے جانا ہی جانا، جوانی دے اندر بلا لیتے تاں دیاں مرضیاں، وقت بھی مقرر ہے، جگہ بھی مقرر ہے، ایک سیکنڈ بھی نہ وعدہ ہو سکتا تے نہ کاٹا ہو سکتا۔ دعا کریا کر اللہ موت یاد رکھن دی توفیق عطا فرما دے۔ پتہ نہیں جے لگدا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ دن بدل دیا نہیں جے پتہ لگدا، اللہ چاہے تے ککھوں لاکھ بنا دے، اللہ چاہے تے لکھوں ککھ بنا دے۔ کچھ عرصہ پہلے زلزلہ جدوں آیا ایبٹ آباد دے علاقے ہیں، مرکزی جمعیت اہل حدیث دا ایک وفد انہاں لوگاں واسطے تعاون لے کے پیکج لے کے گئے۔ دوستاں نے گل سنائی کہ لوگ اپنا اپنا حصہ لین واسطے لائن چ کھڑے نے، او تقسیم کر رہے نے، او وصول کر رہے نے۔ ایک بزرگ سفید داڑھی وڈیری عمر دے انج جدو اپنا حصے دا پیکٹ پھڑن لگے تے چیخاں نکل گئیاں، اکھاں چو آنسو ڈل پے، جتنے لوگ سن انہاں دیاں اکھاں بہ نکلیاں۔ پوچھیا وجہ کی ہے؟ ساریاں نہیں وصول کیتا ہے تے اے بزرگ کون نے؟ کیوں اتنا منظر عجیب بنے ہے؟ ہر ایک اکھ وچ آنسو ہے۔ کہن لگے جی اے او بزرگ نے جدے ڈیرے تو ایک ایک دن دے اندر کئی 100 لوکی آ کے کھانا کھاندے سن۔ اے او بزرگ نے جنہ دے ڈیرے تو کئی سینکڑوں لوگ آ کے کھانا کھاندے سن، تے ایک رات دے 1 منٹ نے تباہی کر دیتی۔ کل تک جیڑا لوکاں نوں کھلاندا سی اج 2 ڈنگ دی روٹی تو مجبور ہے۔ دعا کریا کر اللہ اس مشکل وقت اندر کسے نو مبتلا نہ کرے۔ جیڑی مل مخمل او خاتون جدے لتھے کپڑے محلے دیاں بیبیاں پا کے گزارا کر دیاں، جدے زیورات دے ڈیزائن ہی پسند نہیں سناؤندے، ہر مہینے جدے زیورات دے ڈیزائن بدل دے، جدیاں ساڑیاں تے جدے لباس دے ہر ہفتے ڈیزائن بدل دے۔ کمان والا شوہر سر تو اٹھ گیا ہے، او دا سایہ سر تو اٹھ گیا۔ میں تے کہا کرنا وا جس میری پین دے سر تو خامن دا سایہ اٹھ جائے سمجھ لے او دی دنیا ویران ہو گئے۔ او میری پین تخت تو ڈگ پئی ہے، او دا اقتدار ختم ہو گیا۔ کل تک اے دے اترے کپڑے محلے تے پنڈ دیاں غریب عورتاں پہن کے گزارا کر دیاں سن۔ آج حالات بدلے، کمان والا شوہر دنیا تو چلا گیا، ہن اے بیچاری لوکاں دے گھراں چ بھانڈے مانج کے گزارا کر دیے تے لوکاں دے اترے کپڑے پہن کے گزارا کر دیے۔ ڈریا کر اللہ کولوں، اپنے رب دا خوف دل چ رکھیا کر، بڑا بول
نہ زبان تو بولی کتے رب ناراض نہ ہو جائے جیڑی مل مل مخمل ول تھک دی چاندی سونے نو لا کے پراں سٹ دی اج لیراں حال فقیراں دے اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی تے جڑے بچیاں نو لاڈ کراوندا رہو جڑے بچیاں نو لاڈ کراوندا رہو سونے کپڑے لے لے پواندا رہو بچیاں دے منہ وچوں فرمائش بعد وچ نکل دیے بات دی کوشش ہوندی ہے میں اپنے بچیاں دے منہ نکلیاں گلاں ہر حال دے اندر پوریاں کراں فرمائش بعد وچ کر دینے باپ آندا میں ریڑی چلا لواں گا میں داوڑا اٹھا لواں گا میں مزدوریاں کر لواں گا اپنے بچیاں دے زبان چوں نکلے مطالبات میں پورے کراں گا پر اس باپ نو کی پتہ ہے میرے دنیا تو چلے جان دے بعد انہاں یتیماں نو تے دو ڈنگ دی کتوں روٹی بھی میسر نہیں ہوئے گی جڑے بچیاں نو لاڑ کراوندا رہو سونے کپڑے لے لے پواندا رہو اج بازاراں وچ او روندے نی اج بازاراں وچ او روندے نی دہی سک جانی آس مک جانی سمسام نہ موت وسار بہی سمزام نہ موت وسار بہی ویکھی لوڑا نہ تتیا مار بہی بس آ گئی آ گئی آ وچی جندڑی مک جانی میرے بھائی میرے برادر رحمان دا فیصلہ قرآن دا فیصلہ فرمایا کل نفس ذائقۃ موت ہر جی نے ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا میری تواڈی تے حیثیت ہی کوئی نہیں نا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جے دنیا دے اندر کسے نو بقا ہوندی تے میں کہا کرنا وا جس محبوب نال رب نو اینا پیارے او اپنا چہرہ آسمان وال اٹھائے تے رب قبلہ تبدیل فرما دے وے جس نبی نال میرے رب نو اینا پیارے اور نبی اپنے رب نو آکے اللہ لکھاں لوگ جو دنیا تے پھر دینے تے جے کتے ایک ابراہیم میرا بھی دنیا تے پھردہ رہے گا تیرے خزانے چکیڑا کوئی تھوڑ پہ چلیے پر نہیں رحمان دا فیصلہ کل من علیہا فان کل نفس ذائقۃ الموت وقت بھی مقرر ہے جگہ بھی مقرر ہے لوگوں موت ایسی اٹل حقیقت ہے موت نہ کسے دیاں لوڑاں ویندی ہے نہ کسے دیاں تھوڑاں ویندی ہے نہ کسے دیاں مجبوریاں ویندی ہے نہ کسے دیاں پریشانیاں ویندی ہے موت نہیں ویندی اینے تے اجے عالی شان بنگلہ عالی شان کوٹھی ہون تیار کیتی ہے میں انج دے لوگاں نو بھی جاننا ہوں بنیاداں تو لے کے آخری ٹائل لگان تک عالی شان اپنی کوٹھی بنائی او دے تے پیسہ بے درے خرچ کیتا تے آلہ تو آلہ قسم دیاں ٹائلاں لگوائیاں ادھروں کوٹھی مکمل ہو گئی ادھروں زندگی مکمل ہو گئی
ایک دن بھی اس کوٹھی دے اندر رہنا نصیب نہیں ہویا، ایک دن بھی اس کوٹھی دے اندر وسنا نصیب نہیں ہویا۔ میرے بھائی دنیا عارضی ہے، زمین و آسمان عارضی نے، اس واسطے ہر حال اندر موت نو یاد رکھیے نا، یہ سارا جہان ایتھے ہی رہ جانا، اللہ ذوالجلال دے دربار اندر اساں تساں پیش ہونا۔ اسی باز دفانے ہیں لو جی اولاد واسطے کو چھڑ کے جانا چاہیے، ضرور چھڑنا چاہیے، حلال دا چھڑ جائیں پامیں تھوڑا چھڑ جائیں، حلال چھڑی حلال۔ اور میں ایک گل رب دا واسطہ دے کے کہنا چاہنا، ناراض نہ ہونا، بزرگ بابا جی دنیا تو جان لگے ہیں، ساریاں دکاناں تے سارے مربے تے ساریاں مارکیٹاں پتراں دے نام لگوا کے جا رہے ہیں۔ کیوں؟ میرے مرن تو بعد کتے تیاں نو حصہ نہ لب جائے، کتے میرے گھروں اے پیسہ تے جائیداد تے زمینہ باہر نہ کتے ٹر جان، تو پتراں دی محبت اندر تیاں نو حصے تو محروم کیتا ہی رب دے دربار چ تینوں جواب دینا پینا۔ اینا پترا تیاں نہیں ہو کام ہونا، اینا اولادہ نے کام نہیں ہونا۔ اپنا خیال کر اپنے آپ نو وے، اور میں تے اس طرح کہا کرنا ہوں اے لوگو، کارخانے واسطے مربیاں واسطے اے سوچ دے کہ گھروں نہ باہر نکلے، تے جنہ واسطے چھڑ کے جان دے انہاں خرے کچھ چار حرف دے کدی دعا دے بھی کہنے نے کہ نہیں۔ ساڑھے ایک دوست نے گل سنائی، بلکہ میں خود انہاں لوگاں نو جاننا، باپ فوت ہون لگا، کئی مربے بیٹیاں دے نام لا دیتے، تیاں نو محروم کر دیتا۔ باپ فوت ہو گیا، غلطی کسے کو بھی ہو سکتی ہے، باپ اگر غلطی کر گیا تے اولاد او دی اصلاح تے کر سکتی ہے نا۔ باپ فوت ہو گیا، بچیاں نو بلایا، انہیں ہے تواڈے ابا جی غلطی کر گئے نے، سارا کچھ تواڈے نال آ گئے نے تے تواڈیاں بھیناں نو محروم کر دیتا ہے، رب دے دربار چ سوال ہونا ہے، تے تسی انج کرو پیو دی قبر ٹھنڈی کرو، بھیناں دا حق اونوں دے دیو، اللہ تواڈے باپ نو معاف کر دے گا۔ انہیں ہے اساں کو دھکے نہ انگوٹھے لوائے نے، او جانے تے رب جانے۔ اینا واسطے قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کرنے ہیں، ایتھے اولاد تے رشتہ دار تے کسے کام نہیں ہونا، آپ کیتا ہی تے آپ ہی او دا جواب دینا ہے۔ میرے بھائی میرے برادر، میں دسے رہا ہوں، زندگی انسان دی دنیا دے اندر بندہ کارخانیاں واسطے ٹائم کڈ دے، فیکٹریاں واسطے ٹائم کڈ دے، اپنے ارد گرد ماحول واسطے ٹائم کڈ دے، چکر لگاندا پیلیاں تے، اور یار پیلیاں نو پھیرا مارنا ہے، کدی تھوڑا جا ٹائم کڈ کے قبرستاناں دا بھی چکر لگایا کر، تھوڑا جا ٹائم کڈ کے کدی قبرستاناں دا بھی چکر لگایا کر، ویکھیا کر آؤ قبراں نے اونا لوکاں دیاں جنہ کدی اپنے کپڑیاں تے مٹی نہیں سی پہن دیتی، جنہ کدی اپنے جتی تے مٹی نہیں سی پہن دیتی، اے اونا لوگاں دیاں قبراں نے۔ اس واسطے دوستو اپنی زندگی دا اختتام آج نہیں تے کل، کل نہیں تے پرسوں، بالآخر ہونا ہی ہونا ہے۔ اگر دنیا تے کسے ہمیشہ رہنا ہوندا، میرے پاک پیغمبر علیہ السلام دی ہستی رہندے، یا پھر مصطفیٰ علیہ السلام نالوں
ود کے میرے رب نو والا کدے نال پیار ہو سکدا ہے؟ ساری کائنات دے امام نے انج اپنے ہتھاں دے اپنے لختے جگر نو اٹھایا، اپنے نور نظر جناب ابراہیم نو اٹھایا، میرے پاک پیغمبر دیاں اکھاں چو آنسو جے برس رہنے۔ ایک صحابی ذرا اگے بڑھے، انج میرے محبوب دے کندھے انور تے ہاتھ رکھ کے عرض کر دینے، محبوب سونےو اے ہس دے مسکران دے چہرے تے آج کیویں آنسواں دیاں چڑیاں نظر آ رہیاں نے؟ موکھلاں والیو ایڈے اوکھے ویلے اے تے اس باپ نو پوچھنا جس باپ دی گود خالی ہو رہی ہووے، اس باپ کولوں پوچھو نا جس باپ دی زندگی دے اندر ایک کوئی بیٹا جنوں اسی آنے ہیں نا لو جی پچھلی عمرے رب نے عطا کیتا، بڑھاپے دا سہارا بن جائے گا، بڑھاپے دی لاٹھی بن جائے گا، ایک بیٹا تے اللہ ذوالجلال واپس بلا لے انہاں ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے۔ اس باپ نو پوچھو نا غم کی ہوندا ہے، دکھ کی ہوندا ہے۔ اور ایک گل ہور وی جے میں کہا کرنا وا اے لفظ صبر جیڑا ہے بڑا چھوٹا ہے تے کسے نو ایک کہہ دینا بھائی جان باپ فوت ہو گیا صبر کرو، ماں فوت ہو گئی ہے صبر کرو، بھائی فوت ہو گیا جی صبر کرو، جی جوان بیٹا فوت ہو گیا صبر کرو، ایک کہنا بڑا سوکھا ہے کر کے وکھانا بڑا اوکھا ہے۔ صبر لفظ بڑا تھوڑا چھوٹا ہے لیکن کرنا بڑا اوکھا ہے۔ دعا کریا کر اللہ کسے بندے تے اے مشکل پار نہ پائے۔ سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک گل فرمایا کر دے سر، اپنے بیٹے اپنے لخت جگر جناب عبداللہ دے بارے فرمایا کر دے سر، اللہ مینو عبداللہ دا دکھ نہ وکھائیں، میرے کندھے بڑے کمزور نے، میں اے پار نہیں اٹھا سکتا، اللہ مینو عبداللہ دا غم نہ وکھائیں، مینو عبداللہ دا دکھ نہ وکھائیں۔ عمر جیسا جری تے بہادر انسان گل کہہ رہے اے پار اس باپ نو پتہ ہے جنوں رب نے چکائے نے۔ میرے آقا علیہ السلام نے اپنے پیارے نو اپنی گود اندر اٹھایا، اکھاں چوں آنسو نے، صحابہ ویکھ رہے نے، آپ فرماندے نے صحابیو اکھاں دا رونا جائز ہے، واہ ویلا کرنا جائز نہیں، اکھاں دا رونا جائز ہے، گریبان چاک کرنا جائز نہیں، اکھاں دا رونا جائز ہے، وین پانا جائز نہیں، اکھاں دا رونا جائز ہے، سر اپنا پٹنا وال کھونے جائز نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی گود مبارک اندر ابراہیم دنیا تو رخصت فرما گیا، آپ دے کفن دفن دیاں تیاریاں ہو گئی نے۔ آخری مرتبہ میرے آقا علیہ السلام نے انج جناب ابراہیم دے چہرہ مبارک تو انج کفن دیاں چادراں ذرا پیچھے ہٹائیاں، کفن دیاں چادراں نبی نے پیچھے ہٹائیاں، تے پیارے پیغمبر علیہ السلام دیاں اکھاں پھر ایک مرتبہ برس پئیاں۔ آپ فرماندے نے ابراہیم بیٹے تیریاں جدائیاں دا غم تیرے ابو نو بڑا، تیرے ابو تیری جدائی دے غم اندر مبتلا نے، اکھاں میریاں رو رہیاں نے، دل میرا غم زدہ ہے، پر ابراہیم بیٹے میں زبان تو گل اوہی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔ پیارے پیغمبر علیہ السلام دفن تو فارغ ہوئے، گھر تشریف لے آئے، ام ابراہیم میرے آقا علیہ السلام دی زوجہ محترمہ آپ تشریف لے آئے، ویکھیا پریشان بیٹھی آنے، یار جس ماں دی گود اجڑ جائے، جس ماں دی دنیا ویران ہو جائے، او ماں پریشان نہ بوے تے کی کرے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے ابراہیم دی امی پریشان نہ ہو، اگے ابراہیم نو لوریاں توں دیندی سے، ہن اللہ نے جنت دیاں حوراں دی ڈیوٹی لگا دیتی ہے۔
سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے دوستو زندگی انتہائی مختصر زندگی، مستعار زندگی ہے، کوئی پتہ نہیں گھر تک پہنچنا نصیب ہونا ہے کہ نہیں، مسجد چو اٹھنا نصیب ہونا ہے کہ نہیں۔ اتنی بے وفا کائنات دی ہر شے دی کوئی نہ کوئی گارنٹی ہے، میرے تیرے ساواں دی گارنٹی کوئی نہیں۔ آئیے جو ساواں باقی نے انہاں اندر اپنے خالق نو، اپنے مالک نو راضی کر لئیے، اپنی آخرت بنا لئیے۔ دنیا تے انسان آیا روندہ آیا برادری رشتہ دار بھینا بھرا ہسدے نے پے، اے روندہ پیا 60 70 80 سال بعد ہن دنیا تو جان لگا، چاہیے وے پلے انے کو اعمال ہون کہ لوکی روندے ہون، اے ہسدا جائے اپنے رب دی ملاقات واسطے۔ تے جے خدا نخواستہ آیا بھی روندہ تے گیا بھی روندہ تے سمجھ لے پھر تیرے جمن دا فائدہ کوئی نہیں۔ دعا کرو اللہ سانو اپنی آخرت دی فکر کرن دی توفیق نصیب فرمائے۔